91 سال ایک بزرگ 91 سال انہوں دی عمر ہے. ایک بزرگ انہوں دی 91 سال اس وقت عمر ہے. ہن بھی اللہ دے فضل نال زندہ سلامت. تے کراچی اے مولانا الیاس قادری صاحب دے نال انہاں دا تعلق ہے. بابا جی دی جمعرات نو وفات شریف ہوئی نا تے بدھ نو وہ کہندے وہ بزرگ کہندے 91 سال جنہاں دی عمر ہے. اور علامہ الیاس قادری صاحب نال جنہاں نا تعلق ہے، جنہاں دی کدے تہجد نہیں رہی. توجہ ہے نا، تہجد نہیں رہی. او فرمانے بھائی بدھ والے دن مینو آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے کرم فرمایا تے مینو اپنی زیارت نصیب فرمائی. تے میں کی ویکھدا سرکار دی کچہری لگی ہوئی ہے تے اور بھی اولیاء کاملین بیٹھے نے. اگے آ جاؤ عامر بیٹھے ایتھے اگے آ جاؤ. اور بھی اللہ دے کامل ولی حضور دی بارگاہ حاضر نے. تے علامہ خادم حسین رضوی صاحب بھی تشریف فرما. علامہ خادم حسین رضوی صاحب بھی تشریف فرمان ہے. تے اے گل تے ہو گئی کچہری دی تے تشریف فرمان رہنے دی. جیڑی اصلی گل انہاں بزرگاں نے کیتی نا وہ اے وے کہ میں خواب وچ ویکھنا کہ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا اے خادم حسین تساں میری وجہ نال بڑی مار کھادی، تساں میری ختم نبوت تے میری ناموس رسالت تے بڑے پہرے دیتے تے توانوں گھسیٹیا بھی گیا ماریا بھی گیا. میری وجہ نال تواڈے چار دیواری دا تقدس بھی پامال ہویا. خادم حسین اسی نہیں چاہتے تانوں اور تکلیفاں ہون، بس اسی ہن تانوں اپنے کول بلا رہے ہیں. اے انہاں بزرگاں دی خواب ہے. کملی والے آقا دا دیدار انہاں خواب وچ کیتا تے اے لفظ انہاں بیان فرمائے. اسی ہن تانوں اپنے کول بلا رہے ہیں. اے بدھ دی رات انہاں خواب ویکھیا تے جمعرات دی رات علامہ آگے آؤ نا جی یہ نہ کریا کرو نا جی. جمعرات دی رات علامہ خادم حسین رضوی صاحب دنیا تو پردہ فرما گئے تے سونے آقا دی بارگاہ پہنچ گئے. دسو یار انج بھی کدی ہویا؟ اپنے کتنے بیان ہیں انہوں دے، کتنے خطاب ہیں آپ دے جنہاں وچ آپ اے ارشاد فرمایا کہ میں بس جان والا ہاں، میں بس جان والا ہاں. مطلب اے وے کہ اے اللہ دا او کامل ولی سی کہ جنہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتنی نگاہ شفقت میسر سی کہ انہوں نے ہر گل دا پہلے تو پتہ سی.